بہنوں السلام علیکم۔ بیبیاں بہناں دی خدمت عرض ہے کہ تسی اپنی تقریر ختم کرو تاکہ میں اپنی تقریر تانوں سنا سکاں۔ رمضان المبارک کی 14 تاریخ ہے۔ اور اس ماہ مبارک کی 17 تاریخ نو میدان بدر دے اندر حق و باطل دا تصادم، نیکی بدی دی لڑائی، کفر و اسلام دی پہلی جنگ ہوئی ہے جس دا ذکر رب نے قرآن حکیم دے اندر سورہ انفال دے اندر فرمایا۔ توجہ فرماؤ، سورہ انفال دے اندر اور بھی کئی مقام تے اللہ تعالیٰ نے اس دا ذکر فرمایا۔ لڑائی اللہ تے اللہ دے رسول حضور دے صحابہ سرکار دی مائیت تے رفاقت دے اندر لڑے نے آج تو 1400 سال پہلے۔ اس لڑائی دا ذکر رب قرآن وچ کیتا۔ لڑی کی گئی ہے جنگ، تے جنگ کون پیا لڑدا ہے؟ جڑا اللہ دا رسول ہے تے رسول اللہ دے صحابی۔ اور رسول بھی کیسا کہ جس نو رب فرماندا ہے محبوب تو سر تا پا کائنات دے ذرے ذرے واسطے جویں رسول ہیں ایویں رحمت۔ کون؟ رحمت للعالم۔ تو معلوم ہویا کہ نبی نے جنگ لڑی ہے، نبی دی رحمت وچ فرق نہیں آیا۔ صحابہ نے جنگ لڑی ہے، صحابہ دی شرافت وچ فرق نہیں آیا۔ اس کی وجہ ہے؟ معلوم یہ ہوا اور ثابت یہ ہوا کہ جنگ اگر کیتی جائے کسی شر نو مٹان واسطے تو پھر عبادت بن جاتی۔ ایسی عبادت کہ ویکھو نا جنہ بدر وچ حضور دی رفاقت وچ جنگ کیتی ہے، نبی پاک علیہ السلام نے فرمایا اج تو بعد انہوں کوئی گناہ بھی نقصان نہیں پہنچا سکتا۔ یہ مطلب یہ نہیں کہ حضور نے انہوں گناہ دی اجازت دے دیتی سی، میرے نبی دی اکھ ویکھدی سی کہ گناہ کر سکتے ہی نہیں۔ گل سمجھانی پیندی ہے نا کہ انہوں سمجھ نہیں آتی تو وہ ایویں پھر رولا پائی رکھتے۔ اتنا بڑا ثواب ہے۔ معلوم ہوا کہ لڑائی ہمیشہ شر مچان واسطے نہیں، کدے شر مٹان واسطے بھی لڑی جاتی۔
اس واسطے میرا رب جگہ جگہ تے قرآن دے اندر جہاد دا حکم دیندہ ہے تے فرماندا ہے کہ جہاد تو نہ قطراؤ، اپنی جاناں تے مال نہ بچاؤ، ورنہ تسی مسلمان کامل نہیں ہو سکتے۔ توجہ ہے نا؟ اور پھر اللہ اللہ ہو کے تے لڑائیاں دا ذکر قرآن وچ کیوں چھیڑ بیٹھے؟ وہ حکیم ہے تے حکیم دا کوئی فعل بھی حکمت تو خالی نہیں۔ اللہ تعالیٰ نے سرکار دے اس عمل نو تے سرکار دے غلاماں دے اس عمل نو قرآن دا حصہ بنایا ہے۔ بڑی مہربانی، تو سمجھ آ رہی؟ آنکھوں کے سمجھ تے آ رہی ہے تو مجھے ضرور سواد لین آیا ہوں، ذرا نہیں آ رہے ہیں۔ توجہ فرماؤ، گل نو سمجھن دی کوشش فرماؤ۔ تو خدا تعالیٰ نے اس نو قرآن دی زینت قرار دیتا اس لڑائی میں۔ رب نے اس نو کیوں بیان کیتا؟ ہوئی تے جنگ ہے تے بن قرآن گیا۔ گل میں یہ کرنا چاہنا، ہوئی جنگ تے بن قرآن گیا۔ اللہ نے اس واسطے اس نو بیان کیتا ہے کہ خدا تے خدا دے رسول دی عزت واسطے لڑنا یہ بہت بڑی عبادت ہے۔ میرے نبی اور میرے نبی دے صحابہ دی اے سنت ہے۔ یہ جنگ کدو لڑی گئی ہے؟ سن 2 ہجری دے اندر، جدوں حضور علیہ السلام نو مکے تو ہجرت کر کے آیا مدینے 2 سال ہو گئے سے۔ اور اس جنگ دا سبب کی سی، وجہ کی سی، کیوں لڑی؟ حضور نے ایک جنگ نہیں لڑی، 29 جنگاں سرکار نے لڑیاں نے، لیکن اللہ دا محبوب کمڑی والا پھر رحمت للعالمین ہی۔ اللہ کریم اس آیت دے اندر اس منظر نو بیان فرماندا ہے کہ اس دا پس منظر کی سی، یہ بھی تے دسنا پیندا ہے نا کہ جنگ دی وجہ کی سی۔ تسی پوچھتے جی فلانی جگہ تے لڑائی ہوئی ہے، ہوئی کیوں؟ یہ دی وجہ نہ تے اے وجہ سی کہ نبی پاک علیہ السلام معاذ اللہ کسے شاہی دے طالب سن، اقتدار چاہندے سن، کسے دی جائیداد تے قبضہ کرنا چاہندے سن، نہیں، جس مقصد واسطے اللہ دے رسول نو بھیجیا گیا وہ پیغام میرے نبی نے دیتا۔ اور بات کتوں چلی؟ فرمایا بولو واللہ پیا تو دسنا کہ جتوں کم شروع ہویا تو جنگ اس واسطے ہوئی۔ جنگ دی وجہ، جنگ دی بنیاد کی سی؟ میرا نبی صفا دی پہاڑی تے آیا۔ کیڑی پہاڑی؟ بولو۔ او پہاڑی جنہوں میرا اللہ فرماندا ہے
سرکار صفا دی پہاڑی تھے کھلو کے اعلان کیتا کہ میں اپنی قوم نال ایک گل کرنا چاہنا، اپنی قوم نال ایک، جدو ساری قوم کٹھی ہو گئی، یہ ابو جہل بھی آیا اے اعلان سن کے، ابو لہب بھی آیا، عتبہ شیبہ بھی، ولید بھی آیا، سب آیا۔ کی کہنا جے؟ سرکار نے فرمایا میں پوچھنا ہے، میں پیدا اس شہر مکہ دے اندر ہویا، پیدا اس مکے چو ہیں؟ انہاں کہ جی کوئی شک نہیں۔ فرمایا میری ماں دا نام آمنہ ہے، کہ جی ٹھیک ہے۔ فرمایا میرے باپ دا نام عبداللہ ہے، میرا دادا عبد المطلب ہے۔ انہاں کہا جی اسی سارے جاننے ہیں، توڑے چاچے بابے ہی تے کھڑے ہیں۔ فرمایا نہیں، میں ذرا یاد کرانا چاہتا کہ میں کون ہے، میری ماں کون ہے، میرا باپ کون ہے، میرا دادا کون۔ فرمایا میری ولادت مکہ دے اندر ہوئی، حلیمہ سعدیہ دی گود وچ پنگوڑے بچ تساں حضور انہاں نوں پہ پوچھدے سن، تساں ویکھیا انہاں کی ویکھیا؟ میرے نبی نے فرمایا تہاڈے بھی بچے نے، تساں میرا بچپن ویکھیا، میرا لڑکپن ویکھیا، میری اج 40 سال گزر گئے۔ پوچھنے لگے کہنا کی چاہتے ہو؟ آپ نے فرمایا پھر تساں مینوں کیسا پایا؟ بول مینوں کیسا پایا؟ سامنے ابو جہل کھلوتا، ابو لہب کھلوتا، صدقے سونے ابو جہل بولیا، ابو لہب بولیا تیرا بچپن دے مثال، یہ او پہ آکھنا۔ ابو لہب نے کیا تیرا بچپن، تیرا لڑکپن بے مثال۔ فرمایا جوانی دے بارے سناؤ۔ انہاں کیا محمد بے باغ، کیا ان 40 سال عمر ہو گئی میری، 40 سال توڑے بچ گزر گئے، کدے امانت وچ خیانت کیتی ہوئے، انہاں کیا نانا سانو اپنے بتاں دی قسم ہے، حبل منات دی عزا دی قسم ہے، اے محمد نہ تیرے جیا امین نظر آیا، نہ تیرے جیا کوئی صادق نظر آیا، نہ تیرے جیا کوئی امانت دار ویکھے ہے، نہ تیرے جیا کوئی سچا ویکھے ہے۔ میرے نبی نے فرمایا آج جے میں کوئی تہاڈے نال گل کراں کی کیا جے؟ انہاں کیا اج تک نہ تہاڈے جیا امین ویکھیا، نہ تہاڈے جیا سچا ویکھیا۔ میرے نبی نے فرمایا اگر میں کہہ دیواں اے پہاڑ جتھے میں بھی کھڑا تسی بھی کھڑے ہو، اس پہاڑ دے پچھے ایک قافلے جڑا توڑے چڑھائی کر کے
نو برباد کرنا چاہتا ہے کیا من لو گے؟ انہاں کیا کیوں نہیں؟ آپ نے فرمایا تساں تے ڈٹھا نہیں من کیویں لو گے؟ فرماندے نے سرکار نے فرمایا میں اگر کماں ایک قافلہ پہاڑ دے پیچھے تو تسی اتنی دنیا کھلوتے ہو، میں کماں اس پہاڑ دے پیچھے ایک قافلہ جڑا تواڈے تے حملہ آور ہونا چاہندا ہے تے من لو گے؟ نہ کہ من لواں گے۔ فرمایا تساں تے ویکھیا نہیں؟ نہ کہ جی تساں جو ویکھیا، اگر تسی کہو تے من لواں گے۔ فرمایا پھر سوچ لو او جنوں تساں نہیں ویکھیا، اگر میں کہاں پہاڑ دے پیچھے ہوئے کیا من لو گے؟ آخر من لواں گے۔ فرمایا سنو پھر جنوں تساں نہیں دکھا او دے بارے چ میں کہنا ہے اور کہ میں دا رسول بن کے آیا۔ فرمایا تساں نہیں ویکھیا، تساں نہیں ویکھیا تے میں کہاں اے پہاڑ دے پرلے پاسے قافلہ ہے، تسی بھی کھڑے ہو، کھڑا میں بھی ایتھے ہاں۔ یہ گل وچوں بھی مندے سن کے کھلوتے پاویں اکو جگہ تے ہوئی ہے، تھاں اکو ہوئے پر اکھ اکھ وچ فرق ہے، جو محمد دی اکھ ویکھ سکدی اسی نہیں ویکھ سکدی، اسی بہرحال جنہ کیا سی نا اگر تسی کہو تے اسی من لواں گے۔ اسی جدوں حضور نے گل کھولی ہیں انہاں کیا اے تے اج نویں گل کیتی جی پہلے دن جھوٹ بولے جی، معاذ اللہ استغفر اللہ۔ اے 29 جنگاں کیوں لڑیاں گئیاں؟ انہاں دا سبب کی سی؟ ایو سی میرے نبی دی صدا دے بغیر اللہ نہیں، او دے بغیر رب لے۔ اتنی گل تو گل چلی تے گل چلدی چلدی کتھے پہنچی کہ نبی پاک علیہ السلام دے آخری دماں تک حضور نالوں ٹکران دے، بجائے اس دے کہ اپنے آپ نو سمجھان دے نبی دی ذات نال ٹکران دے رہے۔ 29 جنگاں آیا، پھر سرکار دو عالم علیہ السلام اے بات نہیں گل تے حضور نے سب دے سامنے اکو کی تھی، لیکن اے نہیں کہ ہر نے ٹھکرایا۔ خدیجہ نے کیا سونے میں بیوی تے آیا صرف خامد نہیں آئی تو میں پڑھنی شاہد نبی دی شان ہے نا۔ سرکار نے فرمایا خدیجہ تو کہ میں نے رسول مان لیا؟ عرض کیتی حضور میں نے بڑی دیر دا پتہ ہے، میں نے تو
تسا اعلان بعد وچ کیتا مینوں ورقہ بن نوفل نے سب کچھ دس دتا سی جڑا آخری رسول ہوئے گا وہ دیاں نشانیاں وہ یتیم ہوئے گا وہ باپ کا نام عبداللہ ہوئے گا وہ ماں کا نام آمنہ ہوئے گا عرب دے رہن والا ہوئے گا مکے وچ پیدا ہوئے گا وہ دادے کا نام ہوئے گا وہ قبیلہ فلانا ہوئے گا مسکرا کے حضور دیا قدماں وچ جھک کے عرض کیتی حضور میں ایویں تے نہیں قربان ہوئی سرکار میں آپ نال شادی ایویں تے نہیں کی ہیں صدیق اکبر نے کلمہ پڑھیا ام المومنین خدیجہ الکبریٰ نے کلمہ پڑھیا انہیں آکھا یار بیوی تے ایسی ہوں رسول من بیٹھی انہیں کہا بھئی وہ دی بیوی جو ہے تو جنہیں مان لیا تو کڑی گا پچھو پتہ لگا مکہ دا تاجر صدیق بھی غلام بن گیا جی انہیں کہا بچپن دے یار نے وہ دی گل من بیٹھا ہے کوئی نہیں خیر ہے پچھو پتہ لگا علی بھی آ گئے انہیں کہا نہیں چچا ذات پائی ہے تو چاچے دے پتر دی گل من لے گا انہیں کہا زید نے بھی کلمہ پڑھ لیا انہیں کہا غلام ہے کوئی بات مٹرائیاں مشوری ہوئے تیار کیتا عمر نو 100 اونٹ انعام دیاں گے اتنی نقد رقم فلاں علاقہ تیرے نام کر دیاں گے عمر گیا پہلو بھی کہنا جے عمر نہیں آیا اجے پوچھیا عمر کی بنے آئی انہیں آکھیا عمر جتھے گیا سی عمر دے بیٹھا تینوں کی ہویا انہیں آکھیا تے پتہ نہیں لگا پر پہلی نظر لٹ لیا مینوں آدھیا ہار شنگار عرض کر دے جا کے ہاتھ جوڑے ہوئے نے گلے دے اندر پلڑا پایا بہنوئی نے وجودی بارگاہ دے وچ مجرم دی حیثیت وچ کھلوتے نے کیویں آیا عرض کیتی سونے آپ بلا کے پہ پوچھ دیو کیویں آیا جڑی صبح مسجد نبی دے سین وچ کھلو کے دعا تواڈے دلوں نکلی سی نا میں تواڈی دعا بن کے میں تواڈی عمر تینوں کی ہویا انہاں تینوں کدے واسطے کھلیا تو کیڑا سودا کر بیٹھو عرض کی سمجھ نہیں آئی کہ کی جڑا آوے او وک جاوے اچھا دندا اندر چمک نورانی تے وچ نینا تجل سہاوے بات کیڑی کر لیا سی حضور دے غلام جنگ دا سبب کی سی کلمہ پڑھیا ایک نے دو نے تینہ نے چار نے ادھر پورا عرب بڑے بڑے سردار بڑے بڑے جنگجو بڑے بڑے ظالم حضور دی بارگاہ وچ غلام آندے نے کسے دی باں ٹوٹی تے حضور دی بارگاہ وچ فریاد لے کے آیا
سرکار میں کلمہ پڑھ دیا خدا وَتُعِزُّ مَن تَشَاءُ وَتُذِلُّ مَن تَشَاءُ بِيَدِكَ الْخَيْرُ إِنَّكَ عَلَى كُلِّ شَيْءٍ توجہ ہے اے چولی والوں کی خدمت عرض ہے کہ ذرا سپیڈ اپنی تیز کرو چونکہ میں نہیں چاہتا کہ میں ہر جمعے تمہیں لیٹ کرا فرمایا محبوب فکر نہ کری انہوں کوئی ڈاؤن نہیں کر سکتا جدا رب جدے نال ہوئے محبوب نے مدینے ڈیرا لایا ادھر یہودیاں نال کافرانیاں تاراں کنیکشن جڑے سن انہاں کیا سناؤ انہاں کیا کدے بن پھب کے حملہ کرو تے ایک ہی کافی ہو رہا ہے ایک اور رگڑے نہ ادھے غلام رہن گے نہ اے نبی رہے گا معاذ اللہ استغفر اللہ ابو جہل یہ بہت بڑا لعین ہویا حضور نے فرمایا موسیٰ دے زمانے دے جڑا فرعون ہے او دے نالوں یہ بدتر ہے انہیں میٹنگ بلائی مشورہ کیتا میٹنگ پاس کیتا انہیں کہا کہ تجارتی قافلہ ترتیب دیو ملک شام نو جائے گا جتنا منافع آئے گا اسلحہ خرید کے حملہ کر دیو انہوں ختم کر دیو ادھر میٹنگ بھی ہوئے انہوں نے پروگرام بنایا میرے رب نے فرمایا سونے ایک ارادہ اناد ہے ایک ارادہ تیرے رب نے کیتا ایک پروگرام اناد ہے ایک پروگرام تیرے رب دے یا اللہ تیرا کی پروگرام ہے فرمایا سونے نہیں جانتا کہ رب پہ آکھے یا اللہ کی کرنا فرمایا قافلہ انہاں لے جان دے ہو ملک شام گئے بڑا کپڑا خریدیا بڑا قیمتی سامان اونٹھاں تے لدیا اللہ نے فرمایا جبریل جا اور میرے یار نو سلام آکھی نالے سونے نو پروگرام دے دے اگلا یا اللہ کی فرمایا جبریل جا تے میرے محبوب نو کہہ دے غلاماں نو نال لے کے نکلن اس قافلے نو روک کے تے لٹ لو کون پہ آندا ہے جی معاذ اللہ استغفر اللہ رب ظالم ہے توبہ توبہ یہ ظلم ہے اللہ فرماندہ ہے کافران دا مال لوٹ لو اے مال غنیمت ہے روکو انہاں دا رستہ انہاں کول سواریاں بھی کھوو انہاں نو مارو اے قرآن پڑھ کے دیکھو اللہ نے فرمایا قافلہ آ رہے روکو محبوب حضور نے ادھر غلاماں نو خبر دیتی او وقت بڑا عجیب جیسے آج ان کھوجی کوئی نہیں نہ لبدا تے کسے زمانے سے دیکھو کھوجی ادوں بھی قیاس آرائیاں بڑیاں کر دے سن حضور دے غلام کچھ آئے تے بدر دے کنویں دے قریب اونٹنیاں نو بٹھایا جدوں ابو سفیان دا قافلہ اس سائیڈ تو گزرن لگا تے ویکھیا کچھ اس دے آدمی پانی لینا آئے نے تے جدوں مینگنیاں اونٹھاں دیاں توڑیاں تے انہاں وچ مدنی کھجوراں دیاں گٹھلیاں موجود سن انہاں نے کیا کہ محمد نو ساڑے قافلے دی خبر ہو گئی ساڑا قافلہ روکنا چاہندے نے لٹنا چاہندے نے
ابو سفیان اس قافلے دا سپاہ سالار سی جد وچ زمزم غفاری بھی ہے، انہیں کیا رستہ بدل لینا، بولو رستہ بدل لیا، زمزم غفاری نو توڑیا، جا مکے خبر دے دے او جڑے کل تک غلام رہنے امیہ بن خلف دے، ہن اے سوچاں پر سوچ دے نے اکھا سا مکے دیا سرداراں دا راہ ڈکنا ہے، جا خبر دے ابو جہل نو ابو لہب نو۔ اونٹ نو اس نے دوڑایا، نکیل توڑ دیتی، اونٹ دا نک پاڑیا، کمیز پھاڑ دیتی، پالان الٹا کر لیا، مکے پہنچیا، جا کے آواز دیتی تواڈے قافلے نو محمد تے محمد دے ساتھی روک کے لٹنا چاہندے نے۔ ابو جہل اور اس دے دیگر لعین لعنتی ساتھی بڑے تیش وچ آئے، سامان جنگ کٹھا کیتا 700 اونٹ، 700 اونٹ، ایک آدھا جوان چنیا، سامان جنگ کٹھا کیتا 100 گھوڑا لے کے چلے۔ اج تے تواڈے واسطے کوئی شے نہیں، لیکن اس وقت دا بہت بڑا لشکر سی۔ میں 1400 سال پیچھے ذرا جاؤ نا، ادوں دی گل کر رہا۔ ادھر حضور نے بھی اعلان کیتا، سرکار نے غلاماں نو خبر دے دی، فرمایا قافلہ تے گیا نکل، انہاں نو پتہ چل گیا راستہ بدل گئے نے، تے اللہ نے میرے نال وعدہ کیتا جی، اللہ نے میرے نال وعدہ کیتا ہے، محبوب قافلے یا لشکر دے انہاں دوواں چوں ایک تے میں تینوں فتح دے دیاں گا، یا قافلہ تیرے پیراں وچ آئے گا یا سرداراں دے سر تیرے پیراں وچ ہون گے۔ سرکار نے فرمایا قافلہ تے نکل گئے تے لشکر آ رہے ہیں، بڑے تم تراک نال نچن والیاں عورتاں کافراں دے نال، یہ انہاں دیاں میں تانوں عادتاں پہ دسنے، گان والیاں عورتاں نال شراب ہر روز 10 اونٹ ذبح کردے نے، کھاندے نے، رستے سفر کردے ہوندے نے۔ یہ مدینے تو 80 میل دور جگہ ہے، مقام بدر 80 میل دور یہ جگہ ہے۔ ادھر میرے نبی نے اعلان کیتا، میں صدقے انہاں غلاماں تو جنہاں دیاں پیٹاں تے 3 دن تو پتھر بدے نے، منہ وچ رولا 17 رمضان میں جنگ لڑی گئی ہے۔ حضور لے کے چلے تے 12 نو حضور چلے نے، پیدل سفر کردیاں کردیاں حضور 16 رمضان نو میدان بدر وچ آئے، لیکن کافراں دا لشکر فوج پہلے پہنچی، انہاں جا کے بڑی چٹیل زمین پانی دے کنویں انہاں تے قبضہ کر لیا۔ سرکار دے غلام آئے، ادھر منہ وچ رولا، گرمی پھر عرب دی گرمی، تھلے تتیاں ریتاں پیٹاں تے پتھر بدے ہوئے نے، کسے دے سر تے ٹوپی ہے، کوئی کسے دے سر تے ٹوپی بھی نہیں، کسے دے سر تے پگڑی، کسے دے سر تے پگڑی بھی نہیں، کسے دے پیری جتی نہیں۔ غریبی یہ وے، حال وے، لیکن ادھر حوصلہ دیکھو، کہہ دیو نا سبحان اللہ۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے جدوں اعلان کیتا نا تے سرکار دو عالم علیہ السلام دا اے حسین و جمیل قافلہ 12 رمضان نو مدینیوں نکلیا، جدوں سرکار دی نرالی فوج مدینیوں نکلی، 311 حضور دے غلام نے، جنہاں وچ بیمار بھی نے، جنہاں وچ بڈھے بھی نے، لیکن کسے بہانہ نہیں بنایا مینوں فلاں تکلیف ہے، کسے بہانہ نہیں بنایا میں بڈھا ہاں۔ سرکار دے غلام نکلے
میں اتوں تک پڑھیا کہ جدوں قافلہ مدینہ نکل آیا نا تو حضور مدینہ پاک تو باہر پہ غلاماں نو صفاں سیدھیاں کرن تے ایک غلام گھر لیٹے ایسے تو او دی لت کام نہیں سی کر دی، انہیں لنگڑا لنگڑا کے ٹرنا تے لت کام نہیں سی کر دی تے بیوی قریب آئی تے بیوی نے تانا مارے انہیں کہا تم بھی کو مر جائے۔ اللہ دے رسول نے اج جہاد واسطے اعلان کر دیتا ہے تے تو گھر لیٹے ہیں، انہیں ماری چھال منجی تو تھلے آ گیا، حضور دی بارگاہ وچ پیش ہو گیا، فرمایا تیری تے لت نہیں کم کر دی، عجیب سوال کیتا، عرض کیتی سونا جنہوں آیا تے غلام ہسن لگ پایا، فرمایا تو کی لڑیں گا؟ عرض کیتی کملی والیا جویں تواڈے غلام ہستے نے مینوں چلدیاں ویکھ کے میں چاہنا میں اس حالت اندر اج شہادت دا پیالہ پیواں اور جنت دے اندر جنوں ٹہلاں تے حوراں ویکھ ویکھ کے ہساں۔ کملی والے دا غلام پہ جاندا ہے کتنا مضبوط ایمان ہے۔ سرکار دی فوج وچ داخل ہویا تے پڑھ کے ویکھو جدوں شہید ہو گیا نا تے نبی پاک علیہ الصلوۃ والسلام دی لاش آئی تے لاش تو تھوڑی دیر بعد حضور مسکران پہ، عرض کیتی سونیا سامنے غلام دی لاش پئی ہوئے تے تسی ہستے پہ ہو، ماجرا کی؟ فرمایا تساں انہوں ایتھے ویکھیا میں انہوں ایتھے بھی ویکھیا میں انہوں ایتھے بھی ویکھیا۔ یا رسول اللہ کمیں؟ فرمایا اوہ ہے جو میرا غلام کہنا سی پہ 2 منٹ پہلے۔ سرکار نے فرمایا اللہ دی قسم نبی دی نگاہ نے ویکھیا جنت دیاں بازاراں وچ پیا ٹہلدا ہے، جتھوں گزردا ہے حوراں نکل نکل کے دروازیاں چوں ویکھ ویکھ کے مسکراندیاں نے، واہ نبی دیا غلام، حوراں پیاں مسکراندیاں نے۔ میں واقعہ چھیڑیا ہے، میں 1-2 گلاں تہاڈے نال کرنیاں نے اور پھر چھٹی۔ کئی دوستاں کہندے نے واقعہ مکمل ہونا چاہیے، کی کہندے نے واقعہ مکمل ہونا چاہیے تے کی کہندے نے جی واقعہ بھی مکمل ہوئے، واقعہ بیان کردے رہو پر ٹائم نہ ہوتے ہو، ٹائم تے پھر گھڑیاں چو سیل سل کڑ لو، انہاں دیاں سوئیاں ایک جگہ تے روک دیو۔ میں عرض کراں گا کہ ہر بات دا اعتراض صرف ساڑھے تے نہ بناؤ، کچھ ٹھنڈے دل نہ سوچو۔ میں مختصر جہاں دوڑنال نا ضروری 1-2 باتاں کرنی۔ پچھلا جمعہ کئی دوستان نے پڑھے ہے تے کئی بیلیاں نے بچ کہہ دیتا جی جمعہ ہویا ہی نہیں۔ جمعہ میں ایک گل تواڈے کولوں پوچھنا بھی جدوں تسی نماز پڑھ دے ہو تے کیڑا بندہ ہے تواڈے وچ جنوں گارنٹی ہے کہ میرے کول جناب ہے سند جے میرے کول ثبوت جے میری نماز ہو گئی؟ کیڑا جی؟ نہیں کوئی شاید ہوئے، اسی تو دی بارگاہ وچ سجدہ کرنا نا، نہیں جی مسئلے دی گل ہے، پھر مسئلہ سن لو۔ مسئلہ اے وے کہ اسی مقلد کس دیاں حضرت امام اعظم ابو حنیفہ رحمت اللہ علیہ۔ بڑے ٹھنڈے دل نال میری گل سننا ہے، تینوں سوچنا ہے کہ دے مقلداں مقلد وہ ہوندا ہے جڑا امام دی تقلید کرے، امام اپنے نال ہر مسئلے دے اندر اتفاق کرے۔ امام صاحب رحمت اللہ علیہ دا فرمان اے وے کہ حنفی ہوے، اسیاں حنفی سنی حنفی بریلوی، آپ فرماندے نے حنفی ہوے جڑا امام اعظم ابو حنیفہ دے مذہب تے زندہ ہے، تے امام صاحب دا فرمان ہے کہ تہاڈا جمعہ عصر دی نماز دا وقت، اذان دا وقت جدوں شروع ہوندا ہے نا تہاڈے عقیدے دے مطابق، میں کسی دی بات نہیں کردا،
ਤੁਹਾਡੇ ਆਪਣੇ ਅਕੀਦੇ ਦੇ ਮੁਤਾਬਿਕ ਅਸਰ ਦੀ ਨਮਾਜ਼ ਦਾ ਵਕਤ ਜਦੋਂ ਸ਼ੁਰੂ ਹੁੰਦਾ ਹੈ 5 ਮਿੰਟ ਪਹਿਲੋਂ ਉਸ ਤੋਂ ਅਗਰ ਤੁਸੀਂ ਤਕਰੀਰ ਛੱਡ ਦਿੰਦੇ ਹੋ, ਨਮਾਜ਼ ਉਸ ਤੋਂ 5 ਮਿੰਟ ਪਹਿਲੇ ਪੜ੍ਹੀ ਜਾਂਦੀ ਹੈ, ਤੁਹਾਡਾ ਜੁਮਾ ਹੋ ਗਿਆ। ਇਹ ਹੈ ਮਸਲਾ। ਕਿਉਂ ਕਿਵੇਂ ਕਿਉਂ ਕਹਿੰਦੇ ਨੇ ਪੰਜਾਬੀ 'ਚ ਕਿਉਂ ਤਾਂ ਲੜਾਈ ਹੁੰਦੀ, ਕਿਉਂ ਦਾ ਜਵਾਬ ਮੇਰੇ ਕੋਲ ਕੋਈ ਨਹੀਂ। ਦੂਸਰਾ, ਅੱਜ ਕਿਸੇ ਵਜ੍ਹਾ ਤੋਂ ਮੈਂ ਲੇਟ ਹੋ ਗਿਆ, वरना मैं प्रोग्राम बनाया। कोशिश मेरी ये होएगी, तुहानू पता रस्ता है GT रोड है, अगर रस्ते कोई मजबूरी बन जाती है तो कोई चंद मिनट लेट हो जाती है। कोशिश मेरी ये होएगी कि इंशाअल्लाह असी 1:30 तकरीर शुरू हो जाए, लेकिन तुहानू जगह तां ही मिलनी जो 10 बजे आओगे। ते दूसरी मेरी कोशिश ये होएगी कि 2:30 बजे तकरीर छड़ दी जाए, लेकिन ये कसम नहीं 2, 4, 5 मिनट कोई बात कदे करदियां 2, 4, 5 मिनट का वाधा घाटा हो सकता है, इस तो ज्यादा नहीं होएगा। एक निक्की जी होर बात है, मैं पिछले जुमे चंदे वास्ते तुहाडी खिदमत च अपील की सी। दोस्तां ने अपनी मुहब्बत ज़ौक़ के मुताबिक चंदा पेश किया। शायद मैं जज्बे दे अंदर, जोश दे अंदर कोई लफज मेरे मुंह चो ऐसा निकल गया होवे जिहड़ा किसी दोस्त नू तकलीफ उसकी पहुंची होवे, ते मैं उसकी तुहाडा खतीब हो के मिंबर ते बैठ के उसकी मैं तुहाडे कोलों माफ़ी चाहना। ते मैं पिछले जुमे वादा किया सी कि इंशाअल्लाह 10,000 रुपया अल्लाह के घर वास्ते पेश करांगा। जिस किसी दोस्त ने, और पिछले जुमे तुसां ये ते कहा जी लेट हो गए, अल्लाह के घर बैठे हो, तुसी दसो कि लेट तुसां कीती जे मैं ते मंबर रसूल ते खड़े हो के ऐलान करता रहा, मैं कहा जी लेट तुसी कर रहे हो, मैं नहीं लेट कर रहा। हुण मैं सिर्फ तुहानू मिनट 2 दिन किसी दोस्त ने अगर मस्जिद की खिदमत करनी है